حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک مرتبہ سیاحت فرما رہے سن، دوران سیاحت سفر کے دوران پیاس لگی، پانی دی طلب محسوس ہوئی، اچانک ایک بدلی آ گئی، اندر وچوں پانی ٹپکنا شروع ہو گیا۔ غوث پاک نے ارادہ فرمایا کہ اس پانی نو پیواں، کہ بدلی وچوں آواز آئی، انا ربک فقد حللت لک المحرمات، اے عبد القادر میں تیرا رب ہاں۔ وہ بدلی آ گئی سی جن دی پانی ٹپک رہا ہے، تے بدلی وچوں آواز آئی، انا ربک، اے عبد القادر میں تیرا رب ہاں، فقد حللت لک المحرمات، تے میں تیرے تے جتنیاں حرام شیواں نے ساریاں حلال کر دیتی ہیں۔ سبحان اللہ، نہیں سن دے ہو نا، آواز آئی کہ جتنیاں حرام شیواں نے وہ میں تیرے تے حلال کر دیتیاں نے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے سوچیا ایک کیسا رب ہے جو حضور دیاں حرام کردہ شیواں، شریعت دے اندر جو حرام کردہ چیزاں نے میرے تے حلال کر رہا ہے، یہ کیسا رب ہے؟ لگتا ہے یہ شیطان ہے۔ فوراً پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم، تو واقعی شیطان سی جو بدلی دی روپ وچ آیا سی۔ جدوں آپ نے تعوذ پڑھیا، اعوذ باللہ پڑھیا، تے او بدلی دھواں بن کے دوڑن لگ پئی، تے اس دے وچوں آواز آئی کہ اے عبد القادر تینوں تیرے علم نے بچا لیا، میں اپنے اس حربے دے نال 70 ولیاں نو ہن تک گمراہ کر چکا ہوں، لیکن تینوں تیرے علم نے بچا لیا۔ آپ نے فرمایا جاندیاں جاندیاں پھر وار کرن لگے ہیں، علم تو تیرے کول بھی بڑا سی، لیکن جدو تو ملعون تے لعنتی ہویا تے تیرے علم نے تینوں کیوں نہ بچایا؟ جاندیاں پھر وار کرن لگے ہیں، مینوں میرے علم نے نہیں بچایا، مینوں میرے رب دے فضل نے بچا لیا۔